اج میرا دل کردا میں تانوں ماں تے باپ دوواں دی سانجی خصوصاً باپ دی عظمت عرض کراں تو ہاڑے فیصلہ آباد سٹی دے اندر کسی کو 10 مرلے دا پلاٹ ہوئے لاہور کسی کو ڈی ایچ 10 مرلے دا پٹی دے اندر 10 مرلے دا پلاٹ ہے یہ دا مطلب ہے اچھی جگہ 10 مرلے دا پلاٹ ہوئے تے بندہ امیر ہوندہ لوگ ناز کر دینے تیری تے میری امی کنی کو امیر ہو جدے قدمہ تھلے ساری جنت ہے زمین تے آسمان سارے کٹھے کر لیے تے جنت دے 1 انچ ٹکڑے دے برابر نہیں ہو سکتے تے مائی کنی امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے بھائی ساری جنت الجنت تحت اقدام الامہات جنت ماما دے قدمہ تھلے ایٹی امیر مائی کیوں دے قدمہ تھلے جنت ہے تے روٹیاں ساری زندگی ساڑھے ابو دیاں پکاوے کپڑے ساڑھے ابو دے دھوے کپڑے ساڑھے ابو دے استری کرے قدم ساڑھے ابو دے دباوے میں نو سچی دس ایڈی امیر مائی جڑے بابے دیاں نوکریاں کر دیوں بابے دی کنی کشان ہوئے وہ جدی ماں میں نوکریاں کرے الف لامین دی الف دی چوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھ کے بیکھو اللہ نے قرآن جو ماں دیاں شانہ پہ بڑیاں بیان کی دیاں پر پورے قرآن جو رب نے کدھرے ماں دی قسم نہیں اٹھائی پر جدو آئی نا بابے دی واری اچھا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا اللہ اقسم بہا بلدی وعنا تغلم بہا بلد پروردگار رجا فرمایا کملی والا تیرے شہر مقدس دی قسم ہے اس آواز دیکھ شہر دیا گلیاں نے تیریاں تلیاں نو چملے آئے فرمایا وعنا تغلم بہا بلدی وعالدی وما بلد پروردگار نے فرمایا میں نو قسم باپ دی عرض کی دیا اللہ تیرا تے باپ ہی کوئی نہیں قسمت کی دے باپ دیا پیا جو کنائے اللہ فرمایا لم یلد ولم یولد فرمایا میرا تے باپ کوئی نہیں میں تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا ہوں اس ابو دا حیا کری دا رب بھی حیا کردہ فرماندہ سب باپ دا حیا کریے دا رب حیا کر دے یار سارا جگ تے رب دی قسمہ چکے تے رب باپ دی قسم چکے اللہ دسنا چاہتا ہے ابو دا حیا کریے دا رب بھی حیا کر دے میری ملت نوجوانوں باپ بڑی عظمت والی شخصیت ہے قرآن چ رب قسم چاہ رہا باپ دی عظمت کچھ نہیں ہوئے تے کسی اس پتر کو لو پوچھ جدہ باپ ٹر گئے جا یتیم کو لو پوچھ بھوکی ہوندہ بچہ باپ دی انگلی پکڑ کے نا تے بازار جو گزر جائے تے بچے نو انج لگتا ہے جیوے سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میرا ابو میرے نال ہے ابو نال ہوئے تے دل کردہ کہ جی میں سارا زمانہ ہی میرا ہے جی میں سارے بازار دے کھلونے ہی میرے نے ابو ٹر جائے نا پھر جھڑکا بھی کھا کے چپ کر جاندے نے یتیم جھڑک کھا کے بھی چپ کر جاندے بچے نو کو جھڑک مارے تے بچہ پہلا جملہ کہندہ میں اپنے ابو نو دساں گا ابو نو دساں گا تے جدہ باپ ہی نہ ہوئے وہ تے جھڑک کھا کے ہی بھی نہیں کہندہ ابو نو دساں گا چپ کر جاندے جدہ باپ ہی چلا جائے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دے لیں ماں مرتے ماں پہ مکی دے پیر مرنے بیڑا بیلا محمد بخشاؤ مت جاندہ جے میں لاؤ بھائی باپ مرے تے محمد بخشاؤ مت جاندہ جے میں لاؤ
ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلی آؤ کملی والے روندیاں کعبے دے اندر آ گئے سارا دل کملی والے کعبے بلوے تے روندے آئے رہے نالے عرضہ کر دے رے کعبے والے آؤ دکھ ماما سنائی دینے دکھ پیوانو سنائی دینے کنوں سناوا میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں سارا دل کملی والے کعبے تے روندے رہے ادھر شام دا ویلا چچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے بھئی فرما دے رونی کیوں ہے نوکرانی دیا چیخ نکل گئی آؤ کہنے لگی اج کعبے کلو گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چچے نے پوچھا کیوں روندا ہے کہنے لگی سنے ابو جہل نے مارے آئے چچے دا خون کھولے آؤ جا کے ابو جہل دے سرے چ کماؤن ماری او دا سر پاڑ کے کعبے دی اندر آ گئے کملی والے نو پھڑ کے سینے دے نہ لا لے آؤ کہنے لگے سونیا چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ہوں ربی لکھ دا میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چچا نہیں آج میرا کوئی پاپا نہیں آج کدے ماں زندائیوں دی میں اپنی ماں دی گودی رو لے داؤ آج کدے باپ زندائیوں داؤ لوکی یتیم سمجھ کے نہ مار دے پر آج ماں بھی کوئی نہیں آج میرا باپ بھی کوئی نہیں باپ مرے کہ محمد بخشاؤ کہ مک جاندہ جے لاؤ بھائی باپ مرے کہ محمد بخشاؤ کہ مک جاندہ جے میں لاؤ اے باغاں دے بچ ہری اللہ توتا پھر دا ڈالی ڈالی جنہ باغاں دے مر جان مالی پھر ربے آنا باغاں دے جتنا باغاں دے مر جان مالی پھر رب آنا